جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے فَيُقُولُ اللَّهُ عَزَّ وَجَلَّ اللہ پاک کہندے نے جدو روح تے گئی نا اللہ آندے نے سن لو اپنا انعام سنو اپنا مقام سنو مومنین دی جماعت اللہ آندے نے اکتبو کتاب عبدی فی علیین او میرے فرشتیو میرے اس مومن بندے نو علیین چ داخل کر دیو سبحان اللہ سبحان اللہ میرے اس بندے نو علیین چ داخل کر دیو سبحان اللہ سبحان اللہ علیین بہت بڑا مقام ہے جنت دے اندر اللہ نے میرے مومن نو اوتھے داخل کر دیو وَعِيدُهُ إِلَى الْأَرْضِ فَإِنِّي مِنْهَا خَلَقْتُهُمْ وَفِيهَا أُعِيدُهُمْ وَمِنْهَا أُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى جگاں دے پیر فرماندے نے فرمایا زمین دی طرف آندا اللہ مینوں لٹا او دنیا دے لوگو جس مٹی دے وچوں بندہ پیدا ہوندا ہے اسی مٹی دے اندر دوبارہ لٹایا جائے گا جتھوں مٹی رب نے لے کے تیرے میرے جسم دی بنائی ہے قبر بھی اوتھے ہی بننی ہے حضرت علامہ احسان دی مٹی رب نے بقیع دے قبرستان چو لئی صحابہ دے وچوں لئی رب نے علامہ احسان نو بقیع دے قبرستان دے اندر امام مالک دے نال عثمان دے قدمہ دے اندر سوا دیتا اے آندا اللہ جی ایک باری دنیا تے مینوں بھیجو نا سبحان اللہ دنیا چ میں جانا چاہنا لوکاں نو دسنا چاہنا اللہ نے میرے نال اے سلوک کیتا ہے اور تسی بھی مومن بن جاؤ لیکن اللہ آندے نے میرے مومن بندے میرا قانون ہے جڑا ایک باری ایتھے آ گیا ہے انہیں واپس نہیں جانا اللہ بندہ آندا اللہ میں لوکاں نو دسنا چاہنا زمین تے جا کے دوبارہ میں لوکاں نو کہنا چاہنا لوگو نیک عمل کرو اللہ نو مومناں نال بڑا پیار جے لیکن اللہ دے ہن میں جان ہی نہیں دینا میرا قانون ہے جڑا ایک باری ایتھے آ گیا وہ واپس نہیں گیا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے مومن بندہ دنیا تو جاندا ہے اے دی روح بھی بڑی آسانی نہ نکل دی ہے تے جدوں قبر دے اندر جاندا ہے قبر دے اندر لاحت دے اندر انہوں لٹایا جاندا ہے قبر بنائی جاندی ہے قرآن نبی پاک فرماندے نے اللہ اکبر کبیرہ فتعاد روحہ فیاتیہ ملکانی ویجلسانہ اللہ دے دو فرشتے آسمان تو نازل ہوندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے دی روح نو اے دے جسم چ لٹایا جاندا ہے تے اینو اٹھا کے قبر دے اندر بٹھایا جاندا ہے تے جدوں اے بیندا سامنے سورج غروب ہو رہا ہے اللہ اللہ فرشتے آندے نے من ربو کا اے آندا ہے ٹھہر جاؤ سورج غروب پہ آندا ہے میری اثر دی نماز جان ڈئی ہے مینوں نماز اثر تے پڑھ لین دیو اب ویکھلا مومن نو قبر چ وی نماز اثر دے پھر فرشتے پتہ کی آندے نے ہن نمازاں پڑھن دے ویلے ختم ہو گئے نے ہن تے اجر لین دے ویلے ہن تے اجر لین دے ویلے فرشتے پوچھتے ہیں من ربو کا تیرا رب کون ہے اے آندا ربی اللہ میرا رب کون ہے بولے آجے پوچھتے ہیں ما دینوں کا تیرا دین کیڑا ہے اے آندا دینی الاسلام میرا دین تے اسلام ہے من نبیوں کا تیرا نبی کون ہے آندا نبی جی محمد ایتھے حدیث صلی اللہ علیہ وسلم پھر فرشتے پوچھتے ہیں ما حاضر رجل الذی بعث اے جڑے آدمی نے جگاں دے پیر دی تصویر سامنے کیتی جاندی ہے فرمایا لوگو اے جڑے آدمی نے حاضر رجل الذی بعث فیقول هو رسول اللہ یہ اللہ کے رسول نے اے اللہ دے رسول نے اے بندہ مومن قبر چ کہہ رہا ہے اللہ اللہ فیقولان لہ وما علمک اے تینوں کیویں پتہ بھی اللہ دے رسول نے تو کتھوں سیکھیا کتھوں پڑھیا کیویں پہچانیا تے مومن بندہ آندا ہے قرأت کتاب اللہ فآمنت به فصدقت اللہ اللہ میں قرآن پڑھدا رہا میں کی کردا رہا قرآن پڑھدا رہا
اے جے لاہوریو اندر جنی مرضی اتے جنے مرضی دیوے بال لے اندر قبر تے روشنی ہونی ہے تیرے میرے عملاں دی ہونی ہے نماز پڑھے گا قبر روشن ہو جائے گی نماز پڑھے گا ایک بابا جی آندے نے قبر آندی ہے جو میں کر تنہا ایک اکلا تنہا ایک اکلا جو میں کر تنہا ایک اکلا تے ساتھی کوئی لے آویں میں وچ خرچ نہیں تو اوتھوں باجو خرچ نہ آویں تے گل سن لو دیوا بال لے آویں اوتھوں میں وچ بہت ہنیرا میں وچ فرش فروش نہ کوئی تو فرش بناویں میرا میں وچ سب اٹھویں زہری بن تریاک نہ آویں اللہ یاراں آکھیا اسی نہیں سمجھے یا حضرت سمجھاویں جگاں دے پیر فرماندے نے اے جڑی قبر ہے تینوں ایک دن دے اندر 5 دفعہ یاد کر دی ہے جدے وچ جانا ہی نا وہ تینوں یاد کر دی ہے تے جنے جانا انہوں یاد ہی کوئی نہیں بول دے نہیں جڑی قبر چ جانا نا وہ قبر سانو یاد کر رہی ہے اسی قبر نو یاد نہیں کرتے جنہاں وچ جانا حضرت فاطمہ الزہرا دا جنازہ رات دا ٹائم ہے میرے صحابہ نے لیا کے نبی دے صحابہ نے رکھیا ہے ایک صحابی قبر نو مخاطب ہو کے آندا ہے اے قبرے تو جان دی نائی اے میت کس دی آئی اے پاک رسول اللہ دی بیٹی تے حسن حسین دی مائی آیا طرفوں قبروں آوازہ سن تو میرے بھائی حسب نسب دی لوڑ نہیں ایتھے عملہ نال رہائی ایتھے کو نہیں کہ نبی دی بیٹی ہے یا نبی دا باپ ہے اوتھے کنے ویکھنا جی اللہ اکبر قبر کی آندی ہے آؤنا ہی انا بیت الدود میں سپ تے ٹھویاں دا گھر ہاں میرے سپ بڑے زریلے نے میرے ٹھوئے بڑے زریلے نے او سپ ایک ڈنگ مارے گا 40 سال تک او دا زہر نہیں جائے گا سنن ترمذی دی روایت جگاں دے پیر فرماندے نے وہ سپ قبر چو منہ باہر کڈ کے ایک پھوک مار دے روئے زمین تے قیامت آ جائے تینوں سبزہ کوئی نہ نظر آئے ایک روایت چاہندا ہے جڑا فاسق تے فاجر بندہ ہے بے نماز بندہ ہے اے دے اوتے 99 سپ مسلط کر دیتے جاندے نے ایک گھٹ 100 ایک روایت چاہندا ہے 70 سپ ایک روایت چاہندا ہے اللہ دے فرشتے بے نماز بندے نو مار دے نے لوہے دیاں گرزاں دے نال اگر لوہے دی گرز پہاڑ تے وج جائے تے ریزہ ریزہ ہو جائے آقا فرماندے نے اے چیخاں ماردا ہے اے روندا ہے تواڈے ڈنگرے دیاں چیخاں سندے نے اگر تسی انہاں دیاں چیخاں سن لو تسی اپنے مردے قبرستان چ دفن کرنے ہی چھڑ دیو آقا فرماندے نے حضرت کیا قبر وچ ساتھی پڑھن قرآن پشانو دکھ سکھ وچ نہ چھوڑو پڑھنا ساتھی ہوئی جانو اے قرآن دی تلاوت کریا کر اے قبر دے اندر تیرے کام آئے گا رات نو سون لگیا سورہ ملک تے سورہ سجدہ پڑھیا کر آقا فرماندے نے جڑا بندہ رات نو روزانہ سورہ ملک پڑھدا ہے جدوں اے بندہ قبر چ جاندا ہے جدوں اے تے عذاب ہون لگدا ہے سورہ ملک جیڑی ہے جویں ککڑی مرغی اپنے بچیاں نو اپنے پراں چ چھپا لیندی ہے ایویں سورہ ملک وی مومن نو اپنے اندر چھپا لیندی ہے اے مومن جیڑا ہے
دنیا قبر دے اندر جاندا ہے جدوں اے دے ول عذاب ہوندا ہے سر ولوں ہوندا ہے تے آقا فرماندے نے نماز آ جاندی ہے سجے پاسے ہوندا ہے ادھر زکات آ جاندی ہے کھبے پاسے ہوندا ہے ادھر روزہ آ جاندا ہے پیندا ول ہوندا ہے اللہ اکبر حج تے عمرے آ جاندے نے اللہ اکبر نیکیاں مومن نو عذاب نہیں آن دیندیاں مومن نو اپنے اندر چھپا لیندیاں نے ڈھانپ لیندیاں نے جگاں دے پیر فرماندے نے قرآن دی تلاوت کریا کرو اس دنیا دے اندر قرآن پڑھیا کر قرآن دا ایک رکوع پڑھ تاوی پڑھ لیا کر آقا فرماندے نے جڑا بندہ اپنے رب نہ ڈائریکٹ گلا کرنا چاہندا ہے وہ اللہ دے قرآن دی تلاوت کرے اللہ نہ ڈائریکٹ گلا پیا کردا ہے ڈائریکٹ کیونکہ اللہ کہندے نا قرآن میری کلام ہے کی ہے کلام اور قرآن پڑھے گا نا نبی علیہ السلام نے فرمایا کہ بندہ دعا چ مانگدا ہے نفلاں چ مانگدا ہے ایک بندہ قرآن پڑھی جاندا ہے مانگدا ہی نہیں فرمایا نفلاں والے نوں منگیا ملنا ہے جڑا دعا کردا انہوں بھی منگیا ملنا ہے لیکن جڑا قرآن پڑھ رہا ہے یہ قرآن پڑھی جا رہا ہے اللہ نو بغیر منگن تو عطا کری جا رہا ہے کدی قرآن نہ یاری لا کے دیکھو تے صحیح اج گھراں دے گھر قرآن پئے نے غلافا چ لپیٹ کے رکھے نے اتنے کٹا پیا قرآن دے نیڑے بندہ جاندا ہی نہیں تے فیس بک ویکھدا بندہ ہکدا ہی نہیں صحیح گل جی اب پورا مہینہ سالہ گزر گئے نے کئی قرآن تھل کے نہیں ویکھیا حضرت فرماندے نے اے جڑا قرآن اے بھی کام آئے گا تے دوسرا حضرت کیا دیون مال اللہ دے کارن تے خرچ قبر دا بائی حجرہ مال نہیں دیندے اللہ دے راج فرمایا تھوڑی قبر چ تھوڑا خرچ بن جائے گا سبحان اللہ وہ مال نہیں بننا جڑا چھڑ کے ٹر جانا ہے جڑا اللہ دے راج دے کے ٹر جانا وہ بننا ہاں قبر وچ دیون مال اللہ دے کارن خرچ قبر دا بائی پڑھن نماز تہجد راتی دیوا اے روشنائی آئیے ذرا غور کیجئے ایک قبر جیڑی ہے فرش قبر دا بدیاں چھوڑو فرش قبر دا بدیاں چھوڑو نیک اعمال کماؤ چھوڑ شرک نو حق قبولو اے تریاق بناؤ اللہ اکبر کبیرہ آئیے ذرا غور کیجئے میں قربان جاواں ایک قبر ہے یہ دے اندر مومن نو جدو ستیا جاندا ہے مومن کہندا میرا رب اللہ میرا دین اسلام ہے میرے نبی محمد نے صلی اللہ علیہ وسلم وہ تو آواز ہوندی ہے ان صدق عبدی میرے بندے نے سچ بولیا ہے فافرشوہ من الجنہ والبسوہ من الجنہ وافتحوا له بابا الى الجنہ میں اللہ کہندے نے میرے بندے نے سچ بولیا ہن جنت دا بہترین فرش دی قبر چ لگا دیو جنت دا بہترین لباس نو پہنا دیو تے جنت دے وچوں ایک دروازہ دی قبر چ کھول دیو ہن قیامت تک جنت دی ٹھنڈی ہوا ہی لگدی رہے گی اللہ تے پتہ ہے مومن کی آندا ہے حکیم یوم القیامہ حکیم یوم اللہ قیامت چھتی قائم کر دے قیامت چھتی قائم کر دے آواز آندی ہے میرے مومن نم سو جا کا نومت العروس جویں پہلی رات دی دلہن سوندی ہے اس دلہن نو او دے خامد تو علاوہ کوئی نہیں جگا سکدا تینو میرے تو علاوہ کوئی نہیں جگا سکدا سبحان اللہ سبحان اللہ اللہم اجعلنا منہم اچھی کہہ دو آمین اللہم اجعلنا منہم نبی علیہ السلام نا اللہ اکبر اللہ قبرستان کیوں گزر رہے نے تے آپ اپنی اوٹھری تے سوار نے تے دو قبران دے کولوں دی گزرے نا تے اوٹھری جڑی ہے ڈر گئی تے اسرا ٹپن لگ پئی صحابہ پریشان ہو گئے پیغمبر دی اوٹھری کدی ڈری نہیں وجہ کی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اے جڑیاں دو قبراں نے انہاں نو عذاب ہو رہا ہے
انہاں دے ہڈیاں دے ٹٹن دی وچوں آواز آ رہی ہے. میری اونٹنی نے انہاں دیاں چیخاں سنیاں نے تے وہ ڈر گئی ہے. اللہ دے رسول انہاں دے گناہ کی سن. آقا فرماندے نے اما احدکما یمشی بالنمیمہ، انہاں دے وچوں ایک قبر والے دی قبر دے اندر اگ پئی بلدی ہے، انہوں فرشتے لوہے دیاں گرساں نہ ماردے نے پئے. اے بندہ جیڑا سی چگل خور سی، چگلیاں کردا سی، لوکاں نوں آپس وچ لڑاندا سی. چگل خور نو بھی عذاب ہو رہا، چگل خور نو. اللہ اکبر. تے دوسرا بندہ کون سی؟ جگاں دے پیر فرماندے نے لا یتقی من البول، یہ پیشاب تے چھیٹیاں تو پرہیز نہیں سی کردا، جتھے مرضی بہ کے موترن لگ پیندا سی. اگے ہی نہیں ویندے دیواراں نہیں بہ کے موترن لگ پیندے نے، کوئی ٹیراں نہ بہ کے موترن لگ پیندے نے، نہ انہاں نوں پاکی دا تے نہ انہاں نوں پلیتی دا. اوویں ستھرتا کیتی کوئی پتہ نہیں. نبی علیہ السلام نے فرمایا اے جڑا پیشاب تے چھٹیاں تو پرہیز نہیں سی کردا، اللہ دے فرشتے نو قبر چ ڈانگا مار رہے، یعنی جتیاں پہ رہی نے. اس واسطے میری جڑی سواری ہے نا یہ ڈر گئی ہے. اور کنوں عذاب ہونا ہے ذرا غور کرے آج. کرن زنا شراب جو پیون، ماں پیو دین ازائی، سستی کرن نمازاں اندر، قبر لین قبری لین سزائی. جڑا بندہ شراب پیندا ہے اینو بھی قبر چ بڑیاں جتیاں پینیاں نے، قبر دے اندر بڑے عذاب دے تے مسلط کیتے جان گے. دوسرے نمبر تے جڑا بندہ اپنے بڈھے ماں باپ نو تنگ کردا ہے، اپنے بڈھے ماں باپ دی نافرمانی کردا ہے، اپنے باپ دے سامنے بولدا ہے، اپنے ماں باپ نو تنگ کردا ہے. فرما جگاں دے پیر فرماندے نے اس بندے نو بھی قبر دے اندر عذاب ہون گے، قبر دے اندر اینو بھی ماراں پین گیاں. اے کیویں دیاں ماراں نے؟ انہاں لوگاں دیاں قبراں نو ادھر میرے وال ویکھو. جگاں دے پیر نے اپنے دوواں ہتھاں دیاں انگلاں نو ایویں کٹھیاں کیتا ہے. آپ فرماندے نے اے جڑے شراباں پین والے، ماپیاں نو تنگ کرن والے، اللہ اکبر کبیرہ، دنیا دے اندر نمازاں چ سستی کرن والے، انہاں دیاں قبراں دیاں اندر دیاں دیواراں ایویں مل جاندیاں نے، انہاں دیاں سجیاں پسلیاں کھبے پاسے تے کھبیاں پاسے. ظالمہ اللہ دے عذاب بڑے سخت نے. اج تیری میری فجر جڑی ہے چار پائی تے رہ جائے، تیرے نال او سور چنگا ہے جڑا سویرے اٹھ کے اللہ دی یاد تے کردا ہے. تیرے سر چ جو نہیں رینگدی، دنیا چ تو اپنی اڑی دا پکا ہے، علماء دے واز سننا، جمعے پڑھنا، درس سننا، لیکن تیری سوئی اوتھے دی اوتھے ہی ہے. یاد رکھ ان بطش ربک لشدید، رب دی پکڑ بڑی سخت. شرابیاں نو قبراں چ مارا پینیاں نے، ماں باپ نو دکھ دین والے، ماں باپ نو ستان والے، مائی باپ نو روان والے، انہاں نو بھی قبر چ بڑیاں جتیاں پینیاں نے. انہاں تے 99 سپ مسلط کر دیتے جان گے. ایک سپ ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ زہر نہیں جائے گا. وہ قبر دے تے تھوئے ہی بڑے زریلے نے. ایک فوجی آندا ہے جدو 1965 دی جنگ ہوئی نا تے اسی ایک قبرستان دے وچ اپنا اسلحہ رکھیا، قبرستان چ لکایا چھپ سی، جرا دب دب سی او دے وچ اسلحہ چھپا کے رکھیا تے میں کول رکھی بہ گیا. مینوں میری ڈیوٹی لگ گئی تو اسلحے دے کول بہنا. کہندا میں سامنے ویکھیا ایک قبر اس طرح ہلے، اس طرح. آندا میں جو قریب گیا نا تے ویکھیا قبر چ سوراخ کے ڈنگر نے پیر رکھیا تے میں اپنی اکھ نال لائی تے ٹھواں جویں چوہا نہیں ہوندا ایویں دا ٹھواں او جڑی میت نا او دے نال اپنا منہ لائے، زبان لائے، میت بھی ہلے تے قبر بھی ہلے. آندے نو جڑا چھرا سی نا، چھرا رائفل دے اگے لگا ہوندا، اون میں وچ داخل کیتا، ٹھوئے نو پیچھے کھچے، او ٹھواں پیچھے ہوندی بجائے میرے مگر لگ گیا. آندے نے جڑی چھپڑی پانی والی سی میں اودے جا کے وڑ گیا، وہ میرا پیچھا نہ چھڈے. آندا میں چھپڑی دے وچ کھڑا، ٹھوئے نے نا پانی دے چھپڑی دے اوتے اپنا منہ ہی رکھیا، او چھپڑی دا پانی ایویں ابلیا جویں ہانڈی ابلدی. آندا میریاں جنیاں لتاں پانی سن او ساریاں ساڑیاں. پھر انہاں لتاں دے اوتے دنیا دے کسے ڈاکٹر دی دوائی نے اثر نہیں کیتا.
دنیا دے بڑے بڑے وڈے ڈاکٹر بڑی بڑی قیمتی دوائیاں لائیاں لیکن لتاں گل گئیاں لتاں ٹھیک نہیں ہوئی جدا ٹھوا اتنا زہریلا ظالما پتہ ہے کیڑے ویلے اس جسم چوں روح نکل جائے اور دنیا دے اندر جڑا والدین دا گستاخ ہے نا انہوں دنیا جی سزا مل جائے میری گل یاد رکھ لو باقی جن عذاب نے نا تو وہ آخرت ملنے نے نا جڑا والدین دا گستاخ ہے وہ زمین دی دھرتی تے سکھ دی نیندر نہیں سو سکتا اور جب تک جویں وہ اپنے باپ نہ ماں نہ کردا ہے جب تک وہ نہ ہوئے گا نہیں انہوں موت نہیں آئے گی قبر دے اندر چگل خوراں نوں عذاب ہونا ہے پیشاب دے چھٹیاں تو جڑے پرہیز نہیں کردے انہاں نوں عذاب ہونا ہے جڑے نمازاں چ سستیاں کردے نے انہاں نوں قبراں چ ماراں پین گیاں لوہے دی گرز آقا فرماندے نے پہاڑ تے مار دیتی جائے وہ بھی ریزہ ریزہ ہو جائے گا اللہ اکبر کبیرہ یاد رکھنا قبر چ کلیاں ہی جانا ہی کسے نال بولو جو کہندے سن مرانگے نال تیرے جدو دفن کر کے واپس آندے نے جدو جڑے کہندے سن مرانگے نال تیرے اج اونا بھی بازیاں ہاریاں نے جڑے ترستے سن دید نو دنے راتی اج اونا بھی باریاں ماریاں نے باغ وچ جدو فضا وال کھولے پنچھی اڈ گئے مار اڈاریاں نے محمد پوٹیا جھوٹا ہی جگ سارا سچیاں رب دیاں یاریاں نے یہ نہیں وفادار جنہیں تیرنا جانا ہے اللہ اکبر کبیرہ شیخ عبدالعزیز بن صالح مسجد نبوی دے امام نے وہ آدھنے ایک واقعہ بیان کر دینے ایک نوجوان لڑکی فوت ہوئی کہ انہوں دفن کیتا تو دا پائی دا پٹوا جڑا سی نا وہ کدے قبر چ ڈگ پیا وہ جو دوبارہ گیا نا قبر کھولی تے قبر دے وچوں دھواں ہی نکلی جائے آگ ہی نکلی جائے قبر چ انہوں عذاب ہو رہا سی شیخ صالح عبدالعزیز بن صالح لکھتے نے بیان کر دے سن اکثر و بیشتر مسجد نبوی دے اندر جمعہ پڑھا دیا دروس دے اندر اے واقعہ بہت زیادہ بیان کر دے جب اس نوجوان نے دیکھا میری بہن نو تے قبر چ عذاب ہو رہے انہیں ماں نو آن کے پوچھا امی بہن کی کم کردی سی جی فرمایا پتر اینو کہنی ہے نماز ٹائم نہ پڑھدا ہے کوئی نہیں سی پڑھدی نماز تے بڑی سستی کردی سی اس نماز چ سستی کرن دی وجہ تے نو قبر چ عذاب ہو رہا ہو رہے تھے کوئی برائی نہیں سی لیکن نماز پڑھتی ضرور سی لیکن بے ٹائمیاں پڑھتی سی مرضی نہ پڑھتی اس نماز چ سستی کرن دی قرآن کی آندا ہے فلما ازاحوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا جڑے دنیا دی خواہشات دے پیچھے نمازاں نو ضائع کر دیندے نے انہاں نو وادی غی دے اندر سٹیا جائے گا وادی غی کیڑی ہے جتھے جہنمیاں دا گندا پیپ تے ریشہ جمع ہو پتہ جی وادی غی او دے اندر آقا فرماندے نے ایک پتھر نا وادی غی سٹیا گیا 70 سال تک وہ پتھر تھلے جاتا رہا ہے وہ دی گہرائی نو نہیں پا سکیا یہ جڑے نمازاں نو ضائع کر دے میں انہاں نو وادی غی چ سٹیا جائے گا پانی منگن گے آقا فرماندے نے انہاں نو جہنمیاں دا گندا پیپ تے گند انہاں نو پیا جائے گا جتھوں دی لنگدا جائے گا انہاں دی اندر پخانے را باہر آؤندے جان یہ جڑے نمازاں چ سستیاں کردے نے او تے جڑے پڑھدے ہی نہیں جڑے سستی کردے نے انہاں تے وادی غی چ جانا ہے تے جڑے پڑھدے ہی نہیں بولو بولو دے صحیح میرے بھائیو اگر تھوڑے کہن تے تھوڑا بیٹا نماز نہیں نہ پڑھدا پھر سمجھو تھوڑے چ کمی تھوڑی نو نماز نہیں نہ پڑھدی سمجھو تھوڑے چ کمی پھر رب نو تنہائی چ ضرور کیا کرو اللہ میں اپنا حق ادا کر چھڑی منو نہ پھڑی یقین کرو رون آتا ہے میں ممبر تے کھڑا بابوزو میں بھی اس مرض کا شکار ہوں جس انسان کا بیٹا نماز نہ پڑھے اس باپ کے جین کا کوئی حق نہیں اور ظالمہ اے تو دیتا ہے سبق جنہیں تیرے پال کے جوان کیتا ہے جنہیں تو لکمے دے کے جوان کیتا ہے جنہیں تیرے لاڈ لے کے نے آج جو اس باپ کے کہتے نماز نہیں پڑھتا کوئی بڑی بہادری نہیں
آسمان تے رب ویندا ہے، جڑا رب دا حیا نہیں کردا انہیں ماں باپ دا حیا کتوں کرنا۔ میرے ایک دوست آئے کراچی تو اتنے نا رشتہ ویکھن واسطے، وہ بندہ رات رہا، سویرے سرگی مسجد چ گیا، مسجد دے وچوں سیدھا ایئرپورٹ تے ٹر گیا۔ انہاں پیچھے فون کیتا، حضرت ناشتہ نہیں کرتا، کتنے ہو تسی؟ انہوں نے کہا میں ایئرپورٹ تے۔ انہوں نے کہا تسی چلے گئے ہو، کی گل خیر سی؟ انہوں نے کہا میں جڑی گل ویکھن واسطے آیا سا نا وہ یہ سی کہ بچہ سویرے فجر دی نماز چاہتا ہے، تہاڈا بچہ تے گھر ستا رہا، جڑا رب دا حیا نہیں کردا انہیں میری بیٹی دا حیا کی کرنا؟ لہذا مینوں اس بات کا فکر نہیں کہ میں ٹکٹ لا کے کراچی تو آیا، میرے پیسے لگے نہیں، تہاڈا بچہ بے نماز ہے، یہ سویرے بستر تو اٹھدا نہیں، رب دی آواز پیندی اللہ اکبر، یہ رب دا حیا نہیں کردا، انہیں کل نو میری بیٹی دا حیا کرنا۔ میرے بھائیو آئیے ذرا غور کیجئے، قبر چ عذاب ہونا ہے، قبرستان چ عذاب ہونا ہے۔ جگاں دے پیر فرماندے نے، حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ، آخری بات سن لو، میرے پیغمبر دا صحابی زخمی ہو جاندے، زخمی ہو گئے تے نبی پاک نے نا سعد نہ پیار بڑھا تے مسجد نبوی چ خیمہ لا دیتا، خیمہ لا کے نا او دے وچ نو رکھیا تے سعد نو زخم سن تے نبی پاک آندے نے میں سعد نو پٹیاں خود کرنیاں نے۔ حضرت سعد زخماں دی تاب نہ لا سکے، فوت ہو گئے۔ جدوں انہاں دی روح قبض ہو جاندی ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام انہاں نو نہلایا جاندا ہے، انہاں دی چارپائی اٹھائی جاندی ہے تے چارپائی بڑی ہلکی پھلکی ہے۔ صحابہ آندے نے وزن تے نیکیاں دے ہوندے نے، ساتھ دی وزن ہی کوئی نہیں، ساتھ دی چارپائی دا وزن کوئی نہیں۔ فرمایا میرے صحابیو، سعد ایک ایسا بندہ سی، ایسا مومن سی، ایدی وفات دے اتے اللہ دے ستے عرشی ہل گئے نے تے سعد دے جنازے دے اندر 70,000 فرشتیاں نے آن کے شمولیت کی ہے۔ یہ سعد دی چارپائی نو تسی کندہ ہی نہیں دے رہے، آسمان دے نوری ملائکہ بھی کندہ دے رہے نے۔ یہ نامقرب ہے جدی وفات تے اللہ دا عرش ہل گیا تے جدے جنازے نو رب دے فرشتے کندہ، حدیث دے الفاظ نے نبی علیہ السلام اڈیاں چک چک کے چل رہے، اڈیاں چک چک کے، اگلے اللہ سنے اڈیاں کیوں چک، فرمایا فرشتے بھی نال جا رہے نے کہ میں اس واسطے اڈیاں چکنا کہ فرشتیاں دے پراں دے محمد دا پیر نہ آ جائے۔ ایسے مومن بھی گزرے تے جدوں نبی علیہ السلام نے جا کے لادی لایا نا، سن لو دھیان نال، لادی لایا قبر مٹی پہ گئی، جگاں دے پیر کول بیٹھے نے تے آقا پڑھدے نے اللہ اکبر کبیرہ سبحان اللہ الحمدللہ۔ صحابہ دے نے محبوب جی اج تک کدی ایویں دا منظر نہیں دیکھیا، تسی اللہ اکبر کبیرہ پڑھ دے ہو سبحان اللہ الحمدللہ۔ آقا فرماندے نے سعد بڑا نیک سی لیکن قبر نو پیار نہ ملی ہے، سعد دیاں پسلیاں سجے پاسے تے سجیاں کھبے پاسے، میں اللہ دی بڑائی تو دی پکیزگی تے حمد بیان کیتی ہے، سعد نو قبر نے چھڈ دیتا ہے۔ یہ سعد نو پیار نہ قبر ملے تے غصے نہ ملے کہ پھر کی ہوئے گا؟ قبر مروڑے جیویں کولو مروڑ دا، گنے دیاں مٹیاں جیویں ویلنا توڑ دا، پناہ خدا دی لوکو ککھ نہیں جے چھوڑ دا، اللہ بچاوے ساڈے تائیں۔ آئیے ذرا غور کیجئے اینڈ تے گل میں بڑی توجہ دے نال، چھیڑے لوگ قبر یاد کر رہی، انا بیت الغربہ میں تنہائی دا گڑا، انا بیت التراب میں مٹی دا کچا مکان، کوٹھیاں جی زندگی بسر کرنے والے تیرے تھلے فرش بھی مٹی دا ہونے، اتے مٹی سجے کھبے مٹی، انا بیت الدود میں سب تے ٹھویاں دا کارا، انا بیت الغربہ تو میریاں تنہائیاں نو جانتا نہیں، اور قبر آندی ہے میرے تے آ کر کے چلنے والے، ذرا غور کر توجہ کر، میرے تے آ کر کے چلنا دن رات کدی سوچی آئی؟ حضرت انس بیان کر دینے جگاں دے پیر نے فرمایا ان الارض تنادی کل یوم
فرمایا بے اشری کلمات یاتین حضرت 10 مرتبہ قبر جڑی ہے 10 گلاں کہندی ہے اے ابن آدم تو آنا میرے اندر جو میرے اتے دوڑنا اے آدم تسعى علی ظہری میرے اتے دوڑن والے ایک وقت آنا تو میرے چ قید ہونا اللہ اکبر میرے تے نافرمانیاں کرن والے ایک وقت آنا تو میرے عذاب چ مبتلا ہونا اللہ اکبر میرے تے ہسن والے میری پشت ہس ہس کے گلاں کرن والے ایک وقت آنا تو میرے پیٹ چ زارو قطار روئے گا اللہ اکبر وتضحك على ظہری وتبکی فی بطنی وتفرح على ظہری میرے تے آکر آکر کے چلن والے ولا تحزن بطنی فرمایا تو میرے وچ آئے گا تے بڑا غم زدہ ہوئے گا میرے تے مال جمع کرن والے میرے پیٹ چ آئے گا تینوں لگ پتا جائے گا قبر کی آندی ہے میرے اتے حرام کھان والے دنیا چ حرام کھانا ہے جتوں لبدا مال کھائی جانا ہے لیکن تو جدوں میرے وچ آئے گا پھر تینوں لگ پتا جائے گا قبر کی آندی ہے قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں موت گھر تیرے روز مار دیے پھیریاں کلا ایتھے آیا تے کلا ایتھوں جانا ایتیاں پتا تیرے آنا کم تیرے آنائی جنہ لئی تو راتی دینے کرے ہیرا پھیریاں بول دے رہی کدے واضح بندہ ہیریاں پھیریاں ادھروں او دا مال کھادا او دا کھادا بہن دا کھادا بھرا دا کھادا او دے کے جھوٹ ماریا مال کمان واسطے کنہ واسطے اولاد واسطے اپنا بھروسہ نہیں تیرا کڑی پلدا کرنا اے مان پلا دس کیڑی گل دا تیریاں تے ساواں وی نہیں بندیا اے تیریاں تو ایویں میں او زمین دا مالک اینے پلاٹ نے صافی چینیاں کوٹھیاں نے اینے مربیاں دا مالک اینے میں اوتھے فلاں قانونیاں بنا چھڑیاں نے او تیری تے صاف تیری نہیں جڑی تیرے وچوں نکلن دئی یہ کہ بندے دی ہے مینوں دسو مان کانو کرنا اے حسن تے جوانی دا زندگی تیری جویں بلبلائے پانی دا ختم کر جانا تینوں موت دیاں نیریاں اگلی گل سن لو بڑی کمال ایویں کانو چلیا اے جہان سارا ملیا خالی ہاتھ ہوے گا تو جدو ایتھوں چلیا مجھاں گاواں ایتھے رہ جانیاں لویریاں بول دے رہی اڈ جانا پنچھی جیڑا اے تیرے وچ بولدا کوڈی وی نہیں مل رہنا پھر خالی کھولدا ختم ہو جانیاں نے شانہ اے اچیریاں اللہ اکبر جنہاں دے واسطے سارا کوئی اکٹھا کرنا ہے مٹی وچ دب دینا تینوں رشتے داراں نے چہرہ ویکھ ڈر نہیں اے تیرے گوڑے یاراں نے گھوڑیاں نے جنہاں نال یاریاں اے تیریاں یہ کنہ وفا دے رشتے لب دے ہو وہ بول دے نہیں وفا ہے نا رشتے یہ نا بھی بک بھر بھر کے تیرے زبان پلا تے تھو نہیں ہوندا تے برا بھی نہ کر تو بدیاں دے نال اپنی چولی نہ پر تو سچیاں نے سبے گلاں پسروری اے تیریاں قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں موت گر تیرے روز مار دیے پھیریاں وآخر دعوانا ان الحمد للہ واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله